نبی دی سوالات آسانی فرماوے اللہ دے یار دا دیدار عطا فرماوے میری بہن او چلے گئے تے آپا وی جامنا اللہ دی بارگاہ وچ انشاءاللہ تعالی موت پر حق میری بہن قبر دے شک ہے ہر ویلے موت نوں یاد کیتا کرو اس دنیا نوں چھوڑ تے آپا جامنا ہے جویں اپنے گھر کی جویں آپا مہمان اس گھر آئے بیٹھے آئے ایک گھنٹہ مہمان ہے چلے جسائے اے زندگی وی اپنی ہوئے میری بہن آپا اس دنیا تے مہمان ہے اے پوری زمین میرے اللہ دا دسترخوان ہے آپا مہمانی چھوڑ تے چلا جاؤں گا رب دی بارگاہ وچ دعاواں کیتیا کرو کہ یا اللہ باب آدم علیہ السلام تلا ہن تک کر جڑی دنیا چلی گئی ہے اللہ اساں وی تیری بارگاہ وچ حاضر ہونا ہے اللہ ہم سب دا مقام جنت الفردوس وچ عطا فرماوے اللہ پر سراد دی وی آسانی عطا فرماوے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ تعالیٰ پر فرمیندا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ پیا فرمیندا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی اے لوگو مایا دے پیارے محبوب تے درود پاک بھیجنا میرے ملائکہ وی درود پاک بھیجدے نے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اے ایمان والو تسا وی میرے محبوب تے درود پاک بھیجو اللہ فرمایا جڑا میرا محبوب تے اک بار درود پاک بھیجے دس رحمت عطا فرما دے سا اللہ فرمایا جڑا میرا محبوب تے دس بار درود پاک بھیجے سو بار رحمت عطا فرما دے سا جڑا میرا محبوب تے سو بار درود پاک بھیجے میں ہزار رحمت عطا فرما دے سا میرے نبی پاک صلی اللہ علیہ والہ وسلم نے ارشاد فرمایا ہزار تو تے میرا امتی میں درود پاک بھیجے قیامت والے دن میں دی خود شفاعت عطا فرما دے سا میری ماں اور میری بہنوں اللہ تعالی ہم سب نو درود پاک ذکر کرن دی توفیق عطا فرماوے قران پاک تلاوت کرن دی توفیق عطا فرماوے کلمہ پاک پڑھن دی توفیق عطا فرماوے جن ویلے رب دی بارگاہ وچ اپا حاضر ہوسی کوئی نہ کوئی چیز تاں ہونی چاہیدی اے رب دی بارگاہ وچ اپاں کول کوئی چیز نہ ہوئی تے کدے اپاں پریشان ہوسوں تے پچھا ہٹ تے کھلورا سنا نہ میری بہنوں کوئی چیز تاں ہونی چاہیدی اے ال میرے نبی پاک صلی اللہ علیہ والہ